جس چیز نو جناب تسی کرنا ہو غریب واسطے سستی کرو امیر بھی لینے لگ کے لے گا جناب وہ ہو گیا جناب 50-100 روپے تے کہندے سبسڈی تیار کر رہے ہیں تسی کرو یا نہ کرو پیٹرول تواڈے پیو نو بھی سستا کرنا پینا رمضان تو بعد اسی روزے رکھ لئیے تراویاں پڑھ لئیے تے تسی بھی تیاری بن کے رکھنا بالکل تیاری بن کے رکھنا جے تسا نہیں کرنا تو پھر اسی کراواں گے اسی کیوں یا پہلے تسا سستا کیتا پھر تسی بدماشی تے آ گئے ہو انشاءاللہ ادھر آ جا